السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين.
والحمد لله رب العالمين۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کچھ ایسا کام کر جاؤں، اگر توفیق ملے تو خدمت اسلام کر جاؤں۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، ہر قسم دے انگنت لا تعداد بے شمار اور جائز درود و سلام آقائے دو جہاں، پیغمبر کون و مکان، امام اعظم، امام دین، رحمت للعالمین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و ببرکت و پکیزہ و اعلیٰ و بالا واسطے۔ حضرات، جیسا کہ گزشتہ خطبہ جمعہ دے اندر اج دے خطبہ جمعہ دے موضوع دے حوالے دے نال اعلان کیتا گیا سی کہ اج دے خطبہ جمعہ دا موضوع اسلام دے اندر استاد دا جو مقام اور مرتبہ ہے یہ عنوان تے ہوئے گا۔ میری اللہ دے کولو دعا ہے کہ اللہ رب العزت دی ذات مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت سانو ساریاں نوں سن سنا کے وہ دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت نے انسان دی تخلیق نو احسن تقویم ارشاد فرمایا ہے۔ رب العالمین نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ انسان دی تخلیق نو اللہ دی ذات نے احسن تقویم ارشاد فرمایا۔ مصوری دا اے عظیم شاہکار، دنیا رنگ و بو دے اندر خالق کائنات دی نیابت دا حقدار بھی ٹھہریا، اشرف المخلوقات تا لقب بھی ملیا، مسجود ملائکہ اور خلیفۃ اللہ فی الارض تو متصف حضرت انسان نے ساری عظمتاں اور رفعتاں صرف اور صرف علم دی وجہ تو حاصل کیتی ہیں۔ اللہ رب العزت دی ذات نے جدوں انسان دی تخلیق کرنا چاہی تو رب العالمین نے فرشتیاں نو اکٹھیاں کر کے ایک جگہ تے فرمایا۔ قرآن کریم دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا، میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ خالق کائنات نے انسان دی تخلیق دے وقت فرشتیاں نو جمع کیتا،
فرشتیاں نو اکٹھیاں کر کے اللہ پاک نے فرشتیاں دے اگے اپنا جڑا انسان بنام دا اللہ رب العزت دی خواہش اور ارادہ سی اللہ پاک نے فرشتیاں دے سامنے رکھیا اور مالک کائنات نے فرمایا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ پاک نے فرشتیاں نو اکٹھیاں فرما کے کیا فرمایا میرے فرشتیوں میں کائنات دے اندر اپنا خلیفہ بنان لگا میں انسان دی تخلیق کرنے لگا میں دنیا دے اندر انسان ایک مخلوق بنان لگا فرشتے بول کے کہندے نے ربا سونیا تسی دنیا دے اندر انسان تے بنان لگے ہو اللہ جی دنیا دے اندر فساد کرے گا ربا سونیا دنیا دے اندر لڑائیاں کرے گا اللہ سونیا دنیا دے اندر فتنہ و فساد دا باعث بنے گا اللہ فرماتے نے میرے فرشتے ہو اگر تسی انسان نو فتنے دا باعث کہندے ہو اگر تسی انسان نو فساد دا باعث کہندے ہو تے دسو نا میں اپنے آدم نو بلانا میں جڑے جڑے کلمات میرے آدم نو آندے نے اگر توانو آندے نے تے دسو نا میں توانو آدم تو زیادہ افضلیت دے دینا اللہ اکبر اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو جڑے کلمات سخائشن اللہ دا قرآن کہندے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ خالق کائنات نے فرمایا اللہ فرماندے نے جڑے کلمات میں آدم نو سکھائے نے تسی میں نو دس دیو حضرت آدم علیہ السلام نو اللہ پاک نے حکم دیتے جناب آدم نے جڑے کلمات رب نے سکھائے نے فرشتیاں دے سامنے بول دیتے نے تے جدو آدم علیہ السلام نے کلمات بولے سارے فرشتے کہندے نے قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا اللہ سونیا تیری ذات پاکے ربا تو پاکے جو تیرے علم دے اندر ہے ساڑھے علم دے اندر نہیں ہے اللہ تو جو چاہے کر سکنا ہے اللہ نے کائنات دے اندر پھر انسان نو اپنا خلیفہ بنا کے پیجے آؤ پھر فرشتیاں نو آکھیا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا ابلیس فرمایا کہیں نام دیو فرشتے ہو او فرشتے ہو میں رب توانو کم دینا آدم نو سجدہ کر دے ہو آدم نو سجدہ کرو مٹی تو بنے ہوئے انسان نو سجدہ ہو رہے ہیں نوری مخلوق دی طرفوں اللہ پاک نے افضلیت دیتی انسان نو فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اسی انسان نو احسن تقویم ارشاد فرمایا اور اے فضیلت اے مرتبہ اے مقام اگر ملے ہے تو کس وجہ تو ملے ہے علم دی وجہ تو ملے ہے ورنہ عبادت ریاضت اطاعت فرما برداری دے اندر فرشتے کمال رکھ دے سن اور لمحہ بر بھی اللہ دی نافرمانی کر دے نہیں کر دے لمحہ بر بھی اللہ دی نافرمانی نہیں کر دے اور اللہ کریم نے قرآن پاک دے اندر بیان فرمایا کہ وہ اللہ دی کسی بات دے اندر نافرمانی نہیں کر دے جو حکم اللہ دی ذات انہوں نے دین دیئے او حکم دی تعمیل کر دیا ہویا اس کام انہوں کر گزر دینے ہن اگر انسان علم سیکھنا چاہے علم حاصل کرنا چاہے تے گھر بیٹھے ہیں تے بندے نو علم نہیں مل سکتا جنہ مرضی ایڈوانس دور ہو جائے جنہ مرضی سوشل میڈیا
ایکٹیو ہو جائے، جنہ مرضی انسان گھر بیٹھے ہیں پڑھی جائے، لیکن جیڑا علم استاد دی مجلس دے اندر، استاد دے سامنے کلاس دے اندر بیٹھ کے جیڑے گردیاں گلاں تے جیڑا حقیقی علم انسان حاصل کر دے اور دنیا دے اندر ہور کتے جگہ تے کر سکدا نہیں کر سکدا۔ اور علم بھی پھر قرآن دا ہوئے، علم بھی پھر دین دا ہوئے، علم بھی پھر حدیث مصطفیٰ دا ہوئے، دینی مسائل دا ہوئے۔ دنیا دے اندر بڑے بڑے استاد گزرے، بڑے بڑے استاد نے، لیکن کائنات دے سب تو اعلیٰ استاد نے تے میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دی زندگی ہر لحاظ دے نال اعلیٰ، بحثیت والد بھی اعلیٰ، بحثیت شوہر بھی اعلیٰ، بحثیت نانا بھی اعلیٰ، زندگی دے ہر رشتے دے لحاظ دے نال میرے پیغمبر دی زندگی اعلیٰ ہے۔ اور اگر اعلیٰ استاد کائنات دا ویکھنے تے میرے مصطفیٰ تو اعلیٰ استاد بھی دنیا تے مل سکدا نہیں مل سکدا۔ آئیے استاد کیسے؟ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے اپنے اصحاب دی مجلس دی اندر بیٹھے نے۔ آقا علیہ السلام انج کر کے صحاب نو پڑھا رہنے نا، تے میرے پیغمبر دے یاراں دے اندر ایک یار ہے، میرے آقا دے شاگرداں دے اندر ایک شاگرد ہے، جنوں آج دنیا حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے نام تو جان دیئے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آقا دے کول تعلیم حاصل کریا کردا سی، میں محبوب دے کول پڑھیا کردا سی، میں آقا دے کول علم حاصل کریا کردا سی۔ اور علم اس طرح حاصل کرنا سا، مینوں علم حاصل کرن دا اتنا شوق سی، مینوں قرآن پڑھن دا اتنا شوق سی، مصطفیٰ دے فرامین نو اکٹھیاں کرن دا اتنا شوق سی۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن مینوں بھوک لگی ہے، میں بھوک دے اندر نڈال ہو کر کے مصطفیٰ دی چوکھٹ تے گر گیا، میں بھوک دے نڈال ہو کے مصطفیٰ دے دروازے تے گر گیا، میں مسجد نبوی دے اندر بے ہوش پیا ہویا۔ لوگ پوچھ دے نے اوے ابو ہریرہ نو کی ہو گیا، ابو ہریرہ نو کی بن گیا؟ دسن والیاں دسیا علم واسطے، علم حاصل کرن واسطے، سچا دین لین واسطے، سچا اسلام حاصل کرن واسطے، قرآن پڑھن واسطے ابو ہریرہ نے بھوکاں برداشت کیتیاں نے۔ اونا بھوکاں دی وجہ تو ابو ہریرہ نو غشی آئی ہے تے ابو ہریرہ بے ہوش ہو گیا ہے۔ اج مینوں تینوں ساریاں سہولیات میسر نے، اج مینوں تینوں ایئر کنڈیشنڈ کلاساں لب دیئے، اج کرسیاں تے بہ کے صوفیاں تے بہ کے لکھاں روپیے دی فیس تیرے میرے گھر والے تار دینے، اسی پھر بھی علم حاصل نہیں کر دے، اسی پھر بھی علم نو قدر نہیں دین دے، اسی پھر بھی قرآن نو نہیں پڑھ دے، اسی پھر بھی حدیث نو اہمیت نہیں دین دے۔ حضرات آؤنا علم دی تلاش دی اندر نکلے نے۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ علم دی تلاش دی اندر نکلے نے، ہدایت دی تلاش دی اندر نکلے نے۔ سیدنا سلمان فارسی فرماندے نے میں مجوسی ہویا کرنا سا، میں مجوسیاں تو پھر عیسائی ہویا، پھر میں لبدا ایک عیسائی پادری دی خدمت دے اندر آ گیا۔ واقعہ بڑا لمبا ہے۔ فرماندے نے وہ عیسائی پادری اپنی زندگی دے آخری لمحات دے اندر میں پوچھیا او پیر جی، او پادری جی، او راہب جی، تسی مینوں دسو نا تواڈے دنیا تو جان تو بعد میں مرشد کنوں مننا؟ تواڈے دنیا تو جان تو بعد میں کنوں مرشد مننا؟ میں تواڈے دنیا تو جان تو بعد کدی جا کے آغوش دے اندر بیٹھ جاواں، کدی شاگردی اختیار کراں، کدے کول جا کے علم حاصل کراں؟ عیسائی راغب آمدہ پادری آخدہ ہے اوے سلمان ایک کھجوراں والی بستی ہے، اس بستی دے اندر چلا جا، او تے ایک نبی آئے گا جدا نام محمد
صلی اللہ علیہ وسلم اوتھے ایک نبی آئے گا جا کے او دیاں شاگردیاں اختیار کر لے جا کے او دے کولو علم حاصل کرنا شروع کر دے جا کے او دے کولو پڑھنا شروع کر دے اے سلمان تو کامیاب ہو جائے گا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پہنچے کھجورا والی بستی جنوں یسرب کے آ جاندا ہے اے یسرب بستی مدینہ بنے ہیں تے میرے مصطفیٰ دے قدمہ دی وجہ تو بنے ہیں انہوں یسرب کے آ جاندا ہے مدینہ بنے ہیں تے میرے آقا دے قدمین شریفین دی برکت دے نال بنے ہیں سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے مدینہ تشریف لے آن تو پہلے مدینہ المنورہ دے اندر آ گئے آکے ایک یہودی دے باغ دے اندر انج کر کے نوکریاں اختیار کی دیاں ایک دن کھجوراں توڑ دے پے نے باغ دے اندر موجود نے اچانک آوازاں لگیاں اوے مدینے والے او مدینے دے اندر محمد الرسول اللہ گنے صلی اللہ علیہ وسلم حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دینے انج کر کے مصطفیٰ دے من دوڑے تے جدو عیسائی پادری دے کولو نکلن لگے وہ تو کہندے نے او راہب جی او پادری جی او پیر جی استاد جی مینوں دسو نا اس نبی نو پہچانن دیاں شرطاں کیڑیاں ہون گیاں میں کیویں پہچانا گا محمد الرسول اللہ نو مینوں کیویں پتہ لگے گا اے شخص اللہ دا نبی ہے اے شخص رب دا آخری نبی ہے میں کیویں پہچانا گا وہ عیسائی پادری آخدہ سلمان او نبی ہوئے گا جدو صدقے دا مال دے کول جائے گا وہ قبول نہیں کرے گا آپ نہیں کھائے گا آپ نہیں کھائے گا حضرت سلمان فرماندے نے میں ایک دن کھجوراں لے کے مصطفیٰ دی خدمت دی اندر حاضر ہو گیا میں آکھیا سونیا اے کھجوراں صدقے دیاں نے سونیا قبول کرو میرے آقا نے کھجوراں پکڑیاں نے تے صحابہ دی اندر تقسیم کر چھڑیاں فرماندے نے میں ویکھی جا رہا مصطفیٰ نے کھجور نہیں کھادی مصطفیٰ نے کھجور دا ایک دانہ بھی نہیں کھادا ایک نشانی پوری ہو گئی میں بڑا خوش ہویا فرماندے نے ایک دن پھر میں آیا کھجوراں لے کر کے آیا عیسائی پادری نے آکھیا سی اس نبی دی دوسری نشانی ہوئے گی وہ تحفہ لازماً قبول کرے گا تحفے تو انکار نہیں کرے گا فرماندے نے میں کھجوراں لے آیا میں تحفے دے طور تے پیش کیتیاں سونیا تواڈے واسطے تحفہ لے کے آیا قبول کرو آقا نے کھجوراں پکڑیاں پہلے آپ کا دیاں پھر صحابہ چ تقسیم کیتیاں سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں بڑی خوشی ہوئی ہن ایک شرط رہ گئی سی ایک نشانی وہ نشانی کیڑی سی عیسائی پادری نے آکھیا سی او نبی تے دونوں کندیاں دے درمیان مہر نبوت ہوے گی دونوں کندیاں دے درمیان مہر نبوت ہوے گی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن آقا جا رہے ہیں ہن میں ایسے نا ایسے اڈی کے چرہنا سا کدو مینوں نظر آوے میں مصطفیٰ دا پیچھا کرنا سا فرماندے نے ایک دن مصطفیٰ جا رہے ہیں میں پیچھے ٹوری جا رہے ہاں اچانک آقا نے آکھیا سلمان کدھر لگا ہونا ہے سلمان کی ویکھنا چاہنا ہے انج کر کے آقا نے اپنا قمیض مبارک ہٹایا ہے میں مہر نبوت ویکھیے اللہ دی طرف مصطفیٰ نو علم ہے آقا نے اپنی قمیض اٹھائیے میں مہر نبوت ویکھیے میں چمنا شروع کر چھڑے ہے میں آقا دی خدمت دی اندر حاضر ہو کے آکھیا سونیا اج مینوں حقیقی علم مل گیا اج مینوں سچا دین مل گیا اج مینوں اسلام مل گیا سونیا کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو اپنا مرید بنا لو پھر سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا تے مسلمان بن گئے استاد بڑا مقام ہے استاد دا بڑی فضیلت ہے استاد دی دیگر مذاہب دے اندر ہوئے گی لیکن جیڑا مقام اسلام نے استاد نو دیتے دنیا دا کوئی مذہب دے سکدا نہیں دے سکدا اسلام نے دنیا نو علم دی روشنی عطا کیتی ہے استاد نو
عظمت اور طالب علم نو اعلیٰ اور عرفہ مقام عطا کیتا ہے تے اسلام نے کیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا کوئی استاد نہیں سی۔ سونیا دو جہانہ دا نبی بننا ہے، سونیا اللہ دو جہانہ دا امام بننا ہے، استاد کون ہوئے گا؟ اللہ رب العزت نے سیدنا جبرائیل علیہ السلام نو نادل کیتا، فرمایا جبریل جی رب جلیل جی، فرمایا جاؤ میرے مصطفیٰ دے کول تے جا کر کے آکو اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ فرمایا جبریل جی میرے مصطفیٰ دے کول جاؤ تے کہو اپنے رب دا نام لے کے پڑھنا شروع کر دیو۔ استاد بڑا مقام دنیا دے اندر استاد دا، بڑے بڑے استاد گزرے، لیکن جڑے استاد دنیا دے اندر قرآن دے قاری تیار کرن، جڑے استاد دنیا دے اندر حدیث دے عالم تیار کرن، اونا استاداں ورگا استاد کائنات دے اندر کوئی نہیں ہو سکتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما بعثت معلما، فرمایا کائنات دیو لوگوں میں دنیا دے اندر معلم بنا کے بھیجیا گیا ہوں، میں استاد بنا کے بھیجیا گیا ہوں۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے کولو جڑی گل تانوں ملے تہاڈا حق بندا ہے، تہاڈا حق بندا ہے اس گل نو اگے پہنچاؤ، اس گل نو لوگاں تک پہنچاؤ، خواہ قرآن دی گل ہوے، خواہ حدیث دی گل ہوے، شریعت دی گل ہوے، دین دی گل ہوے، تہاڈا حق بندا لوگاں دے ول پہنچا دیو۔ اور اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا العلماء ورثۃ الانبیاء، فرمایا کائنات دے لوگو علماء دی جماعت، قراء دی جماعت، قاریاں دی جماعت، عالمہ دی جماعت و جماعت ہے جڑی دنیا دی اندر نبیاں دی وارث جماعت ہے۔ کوئی وارث بنے اپنے پیو دادے دی جائیداد دا، کوئی وارث بنے بلڈنگاں دا، کوئی وارث بنے زمیناں دا، کوئی وارث بنے کاروبار دا، کوئی وارث بنے فلاں چیز دا، کوئی وارث بنے کہ وہ دے حصے دی اندر گڈیاں تے کوٹھیاں تے مکان تے دکاناں آون۔ اوے انہاں لوگاں دی قسمت تے عظمت دے کیا کہنے جنہاں لوگاں دے ورثے دی اندر آئے تے انبیاء کرام دا علم آئے، انبیاء جنہاں دے وارث، العلماء ورثۃ الانبیاء۔ اور استاد بڑے نے، لیکن اج دے اس خطبہ جمعہ دے اندر میں ذکر کرنا چاہاں گا اپنے استاد محترم دا، شیخ القراء، امام القراء، امام العصر فی التجوید والقراءت، فضیلت الشیخ القاری المقری محمد ادریس العاصم رحمہ اللہ رحمت واسعہ۔ اللہ تے کولو دعا ہے اللہ رب العزت دی ذات استاد محترم دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ استاد سنیا سی پڑھیا سی کہ استاد بادشاہ ہوندا نہیں لیکن بادشاہ بنا چھڑ دے۔ استاد بادشاہ ہوندا نہیں لیکن بادشاہ بنا دیندے۔ اور کائنات دے اندر انسان واسطے صرف دو رشتے ایسے نے کہ جڑے چاندے نے کہ اے ساڈے تو اگے نکلے، ساڈے تو اتے ہوئے۔
ایک والدین چاہتے ہیں کہ ساڈا پتر ساڈے نالوں زیادہ ترقی کرے، اور دوسرا دنیا دے اندر استاد دا دل کردا ہے کہ ساڈا شاگرد ساڈے نالوں زیادہ نام کماوے۔ اور قرآن پڑھن پڑھان والے استاد، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈے اندروں بہتر نہیں، چنگا نہیں، بہترین شخص ہوئے۔ ایک چنگا بندہ ہوندا ہے، ایک بندہ اچھا ہوندا ہے، ایک بندہ بہتر ہوندا ہے۔ فرمایا نہ چنگا بندہ، نہ اچھا بندہ، نہ بہتر بندہ، بلکہ بہترین بندہ ہووے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن نو پڑھایا کردا ہے، جڑا قرآن دا علم سکھدا ہے تے قرآن دا علم نو سکھایا کردا ہے۔ اج میں تو قرآن نو اہمیت نہیں دتی، اج میں تو قرآن نو اہمیت نہیں دتی۔ اسی قرآن رکھے کس واسطے؟ بیٹی گھر دے اندروں رخصت ہوئے گی، سر دے اُتے سایہ کر کے قرآن دا اُتے چاول دے دانے سٹ دئیے، اس واسطے قرآن نہیں آیا۔ قرآن قسمہ اٹھان واسطے نہیں آیا، قرآن عدالتاں دے اندر لے کے جان واسطے نہیں آیا۔ قرآن کس واسطے آیا ہے؟ قرآن غلافاں دے اندر اعلیٰ قسم دے کپڑے دے غلاف دے اندر اعلیٰ قسم دی لکڑی دی ریل دے اندر رکھ کے الماریاں چ سجان واسطے نہیں آیا، بلکہ قرآن تے ہدایت بن کے آیا ہے، قرآن تے نجات بن کے آیا ہے، قرآن دے اندر زندگی دے ہر مسئلے دا حل ہے۔ اس واسطے میرے آقا نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈے اندروں بہترین شخص ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے۔ اللہ تعالیٰ نے اور میرے محبوب نے حدیث دے اندر میرے آقا نے بیان فرمایا ہے، استاد دی عظمت نو بیان فرمایا ہے۔ اور سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمایا فرماندے سن جے شخص نے مینو ایک حرف یا ایک لفظ بھی پڑھا چھڑیا ہے، اس بندے دا میرے تے حق بندا ہے۔ اگر وہ مینو ویچنا چاہے، بازار دے اندر فروخت کرنا چاہے، میں او دے حکم تے فروخت ہو جوان، لیکن او دے اگے اف تک نہ کراں۔ استاد اسے واسطے میں محبت نال کہنا چاہاں گا کہ اسلام میں استاد کا کردار نرالا، اسلام میں استاد کا کردار نرالا، استاد زمانے میں ہے پر نور اجالا، اسلام میں استاد کا کردار نرالا، استاد زمانے میں ہے پر نور اجالا، استاد زمانے میں ہے پر نور اجالا، اور قرآن کی تعلیم کے اسرار سکھائے، ابواب احادیث بھی محنت سے پڑھائے، قرآن کی تعلیم کے اسرار سکھائے، ابواب احادیث بھی محنت سے پڑھائے، توحید و نبوت کے برے جام پلائے، توحید و نبوت کے برے جام پلائے، انڈیلا حسینوں میں یہ قرآن کا پیالہ، اسلام میں استاد کا کردار نرالا، استاد زمانے میں ہے پر نور اجالا، اور پر نور ہوندے نے قرآن نو پڑھن والے، پر نور ہوندے نے قرآن نو پڑھان والے، پر نور ہوندے نے قرآن نو سکھن والے، پر نور ہوندے نے قرآن نو سکھان والے۔ اللہ دی قسم میں آخری وقت جدو اپنے استاد محترم شیخ قاری ادریس اعظم حفظہ رحمہ اللہ تعالی آپ دی خدمت دے اندر حاضر ہویا نا، میں استاد جی دے کول گیا، میں کہا استاد جی اج چلیے نا، پہلے فون تے گل کر لئی، میں کہا استاد جی میرا دل کردا ہے میں حضرت بابا جی عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالی استاد جی انہاں نوں ملن تے دل کردا ہے، فرماندے نے آ جا رل کے چلاں گے، میں تیرے نال چلا جاواں گا۔ استاد جی میرے نال بابا جی دے کول گئے نا،
بابا جی دے کول بیٹھیاں گلاں ہو رہیاں نے، گلاں دے دوران بابا جی نے ایک گل آکھی ہے، کہندے نے بیٹا اپنے شیخ دی قدر کر لو، پتر اپنے استاد دی قدر کر لو، پتر اپنے استاد دیاں عزتاں کر لو، پتر اپنے استاد دی قدر کر لو، اپنے شیخ دی قدر کر لو۔ اللہ دی قسم ہے استاد دوبارہ نہیں مل دے، شیخ دوبارہ نہیں مل دے۔ جنہ دے استاد فرماندے نے میرے کولو پوچھو جی دے استاد دنیا تے موجود نہیں نے، میرے کولو پوچھو جی دے شیخ دنیا تے موجود نہیں نے، اپنے استاد دی قدر کرو، اپنے شیخ دی قدر کر لو۔ میں بڑی توجہ دے نال بابا جی دیاں گلاں سن رہا، مینوں کی پتہ سی بابا جی دیاں گلاں دیاں گہرائیاں دا، میں کم علم کی جانا، میں نادان کی جانا کہ استاد جی دے بارے بابا جی کی آکھ رہے نے، بابا جی دیاں گلاں دے اندر گہرائی کیڑی ہے، بابا جی دیاں گلاں دے اندر اثر کیڑا ہے، کیڑی گہرائی تو کیڑے درد تو بابا جی گل کر دے پئے نے۔ استاد محترم دے نال آخری ملاقات حادثہ تو پہلے ہوئی ہے، استاد جی دے نالوں تو اٹھے، بابا جی دے کولوں اجازت نہیں آ، استاد جی فرماندے نے بیٹا آیا ہے ذرا بابا جی نو قرآن دی تلاوت ہی سناندا جا، سانو قرآن پڑھان والے ساڈے استاد محترم، سانو قرآن دا علم دین والے ساڈے استاد محترم، اگر اج اسی ممبر تے کھڑے ہونے ہاں، اج مصلے تے کھڑے ہونے ہاں، ساڈا کوئی کمال نہیں، پہلے نمبر تے اللہ دی ذات دا کرم ہے، دوستو بعد والدین اور اساتذہ دیاں دعاواں تے محنتاں دا نتیجہ ہے۔ استاد جی فرماندے نے بیٹا بابا جی نو قرآن دی تلاوت سناؤ، میں بابا جی نو تلاوت سنائی ہے، بابا جی نے مینوں شاباش دیتی ہے، استاد جی نو مبارکہ دیتیاں نے، اسی اجازت لے کے چلے گئے، استاد جی نصیحتاں کردے رہے، استاد جی نصیحتاں کردے رہے، استاد دیاں نصیحتاں، استاد دا مقام کیے، استاد دا مقام کیے، استاد دیاں نصیحتاں کیویں رنگ لے کے آندیاں نے، اگر بندہ عمل کر لوے، اگر بندہ استاد دیاں گلاں من لوے، اللہ دی قسم دنیا دے اندر کسے چیز دیاں کمیاں نہیں رہندیاں۔ والدین دی گل بھی مننا، تینوں دنیا تے لے آن والے تیرے ماں باپ نے، لیکن اس دنیا دی اندھیر نگری دے اندروں نور تے علم دے اجالیاں تک پہنچان والے تیرے استاد ہویا کر دینے۔ اپنے استاد دیاں عزتاں کریا کر، اپنے استاد دا احترام کریا کر، استاد کے اچھی آواز نال گل نہ کریا کر، اچھا بولیا نہ کر، جیڑی گل استاد کہہ دوے سمینا واتانا کہہ کے من لیا کر۔ ایک دن استاد محترم دے کول بیٹھے، عربی دی ایک کتاب سی المنح الالہیہ فی جمع قراءۃ السبع من طریق الشاطبیہ، استاد جی دا ترجمہ کر رہے سن، تے مینوں اعزاز حاصل ہویا کہ استاد جی نے بطور کاتب مینوں خدمت دا موقع دیتا۔ فرماندے نے بیٹا میں دسی جانا تے تو کول بیٹھ کے لکھی جا، میں دسی جانا تے تو کول بیٹھ کے لکھی جا۔ استاد جی جتسی جا رہے ہیں اور میں لکھی جا رہی ہوں، لکھ دیاں مینوں ایک کتاب پڑھائی، کہندے نے بیٹا اے دی اندروں نا اس موضوع دے متعلق جڑی چیز لب دی ہے اوتھے نشانی رکھ دے، اوتھے نشانی رکھ دے۔ میں کتاب کھولنا شروع کرتی، ورق پلٹنا شروع کر دیتے، جدوں میں لبھی اس موضوع دے متعلق کوئی چیز تے میں جویں اسی سکول دے اندر کردے سی یا جویں عام انسان دی عادت ہوندی ہے نشانی رکھنی ہوئے نا، میں انج کتاب دا صفحہ مروڑ دیتا، انج نا انج صفحہ سی تے میں انج دورا کر چھڑیا، مروڑ دیتا۔ تھوڑی دیر گزری تے استاد جی فرماندے نے وخا نا مینوں کیڑی نشانی لائی ہو، کی لبیا تینوں، چیک کرا۔ میں
इंज करके किताब पेश की थी। मैं क्या उस्ताद जी ए निशानी लाई। मैनू अज भी याद है कि जदों उन्हें मेरे निशानी लाने के तरीके नूं वेख्या ना, कम अकली दे अंदर जिहड़ी मैं निशानी लाई, तो मैनू इंज कन्न तो फड़ के ना, कन्न मरोड़ के ते मैनू कहंदे ने, ओ खोते तेनू नहीं पता किताब दा सफ़ा नहीं मरोड़ी दा। नाल उन्हें एक बात कही, कहंदे ने एक गल पुत्र याद रखी, जिहड़ा बंदा किताब नूं मरोड़ के रख दे दुनिया उन्होंने मरोड़ देंदी है। जिहड़ा किताब नूं मरोड़ के रख दे दुनिया उन्होंने मरोड़ के रख देंदी है। जिंदगी दे अंदर कदी किताब दी ते उस्ताद दी बेकदरी ना करी, हमेशा उस्ताद दा भी एहतराम करी, किताब दा भी एहतराम करी। और उन्हां दी गल दिमाग दे अंदर, दिल दे अंदर, ज़हन दे अंदर ऐसी बैठी है कि अज भी दीनी उलूम दियां किताबां, मदरसे वालियां किताबां ते जिथे संभाल के रखियां ही रखियां। अज भी घर मेरियां किताबां दे अंदर मेरियां स्कूल वालियां किताबां भी पईयां, और जिस हालत दे अंदर खरीदियां सन उस हालत दे अंदर पईयां। उस्ताद बड़ी चीज़ है। बाबा जी अब्दुल रशीद मुजाहिदाबादी साहब ने फरमाया सी, शेख बड़ी चीज़, उस्ताद की कदर करो। उस्ताद मोहतरम फरमाते ने, साढ़े दादा उस्ताद शेख कारी इजहार अहमद थानवी रहमतुल्लाह अलैह फरमाते ने, एक दिन ना इम्तिहान लैन वास्ते मदरसे के अंदर आए। नवा नवा मदरसा साडा बनया जिथे असीं तालीम हासिल की है। उस्ताद जी कहते हैं शेख साहब आ गए, इम्तिहान लै रहे हैं, बच्चे इम्तिहान दे रहे हैं, कुरान सुना रहे हैं, उस्ताद जी सुन रहे हैं। उस्ताद जी के एक दोस्त सन हाफिज फैयाज साहब, उन्हें अपने घर के अंदर खाना पकाया सी। उस्ताद जी नूं कहंदे ने, कारी साहब शेख साहब नूं कहो खाना तैयार है तो आ जान। उस्ताद जी कहंदे ने, मेरी हिम्मत तो नहीं सी होण डई, लेकिन मैं अगे होके क्या उस्ताद जी खाना तैयार है। कहंदे ने अच्छा चले जाने। फिर सुनन लग पे। फिर दूसरी बारी आप साहब आए, क्या कारी साहब शेख साहब नूं कहो खाना तैयार है। कहंदे ने मैं फिर डरद्या कह दिता। तीसरी दफ़ा आप साहब आए तो कहंदे ने, कारी साहब शेख साहब नूं कहो खाना लग गया है, रख दिता है तो आ जाओ। उस्ताद जी कहंदे ने, मैं डरदा सहमदा फिर गया। मैं जाके गया, उस्ताद जी हाफ साहब कह रहे हैं कि खाना लगा दिता है। तो प्यार नाल कहंदे ने, इदरीस मुझे लगता है तुझे ज़्यादा भूख लगी हुई है। उस्ताद जी फरमाते ने, मेरे नाल उठ के चले, तो जो मदरसियों बाहर निकले ना जल्दी दे अंदर, तो जुत्ती पाई सी, शूज़ बंद जुत्ती पाई सी, तो पैर रखिया तो उवें टुर पे, जुत्ती बंद नहीं की सही तरह। तो उस्ताद जी फरमाते ने, मैं उत्थे ही ना आज़म क्लाथ मार्केट, कपड़े वाली मार्केट लाहौर दे अंदर, उत्थे साडा मदरसा है। और तुसीं अंदाज़ा कर सकते हो कि उस मार्केट के अंदर कितना रश होएगा। उस्ताद जी कहते हैं, मैं नहीं देखा लोग ने, मैं नहीं देखा कौन है। मैं नीचे बैठा उस्ताद जी के कदमां दे अंदर, ते अपने हाथ दे नाल ना उस्ताद जी दियां दोवें जुत्तियां सही करतियां। उस्ताद दियां दोवें जुत्तियां की कीतियां? सही कीतियां। उस्ताद जी फरमाते ने, ओ वक़्त उस दिन तो बाद मैं अपनी जिंदगी के अंदर 50 तो ज्यादा दफा आजमा के देख लिया। जिस जगह ते मैं अपने उस्ताद दियां जुत्तियां सही कीतियां सन, 50 तो ज्यादा दफा मैं आजमाया, मेरे शागिर्दां ने मेरी जुत्ती सही की थी। अपने उस्ताद की इज्जत करो, उस्ताद की इज्जत करो। उस्ताद नहीं लभदे, उस्ताद नहीं लभदे। शेख बड़ी चीज़ है, उस्ताद बड़ी चीज़ है। और एक उस्ताद वो होवे जिन्हें अपनी ज़िंदगी के 50 साल तो ज़्यादा सिर्फ कुरान पढ़ाने ते लगा देते हैं। एक उस्ताद होवे
جنہیں اپنی زندگی دے اندر 42 کتاباں صرف قرآن دے علم دے موضوع تے لکھ دیتیاں ہوں، اور ایک استاد ہو ہوئے کہ جدی وفات تو چند گھنٹے بعد مینار پاکستان دی گراؤنڈ دے اندر جنازہ ہوئے، تے چند گھنٹے بعد جدو جنازہ ہوئے، ایک دن نہیں رکھیا، 2 دن نہیں رکھیا، چند گھنٹے بعد جنازہ ہوئے تے لکھاں دی تعداد دے اندر لوگ جنازہ پڑھن آ جان۔ اور جدو استاد جی دے جنازے تے موجود سی، جنازہ دیکھ کے مینوں مفتی سعید ارشد صاحب حافظہ اللہ دے وہ شعر یاد آ رہے ہیں۔ جو جنازہ دیکھیا نا تو وہ شعر یاد آئے۔ کیڑے شعر نے؟ مفتی صاحب فرماندے نے، یہ کس کا جنازہ ہے کچھ تم کو اندازہ ہے، یہ کس کا جنازہ ہے کچھ تم کو اندازہ ہے، لوٹا ہے قضا نے یہ تصنیف کا میں خانہ، لوٹا ہے قضا نے جو تصنیف کا میں خانہ، اور لہجے کی ملاحت جب یاد آئے گی روئیں گے، لہجے کی ملاحت جب یاد آئے گی روئیں گے، تڑ پائیں گے تیرے وہ اقوال کریمانہ، تڑ پائیں گے تیرے وہ اقوال کریمانہ، اور تصنیف کی وادیاں تحقیق کی دنیا ہو، تصنیف کی وادیاں تحقیق کی دنیا ہو، تیرا تھا مشن رب کے قرآن کا پڑھانا، تیرا تھا مشن رب کے قرآن کا پڑھانا، اور میدان تدریس کے اس میدان تدریس کے اس دل شیر مجاہد کو ہے پیش سلام دل اور اشکوں کا نذرانہ، ہے پیش سلام دل اور اشکوں کا نذرانہ۔ شیخ اور استاد دی عزت جڑا انسان دنیا دے اندر کردے، استاد محترم فرمایا کردے سن کہ میں اپنی زندگی دے اندر بڑے بڑے ایسے طالب علم دیکھے نے، بڑے بڑے ایسے طالب علم دیکھے جڑے بڑے ذہین، بڑے چالاک، بڑے ذہین و فتین، لیکن انہوں نے استاد دی عزت نہیں کی تھی۔ ایسے ایسے ذہین کہ ایک دفعہ اگر کلاس دے اندر انہوں نے سبق پڑھا دیو نا، انہوں نے دوبارہ سبق یاد کرن دی ضرورت نہیں سی پیندی، انہیں ذہین، لیکن اپنی ذہانت دے غرور دے اندر اپنے استاد دی عزت نہیں سی کر دے، استاد دا احترام نہیں سی کر دے، استاد دے سامنے اچھی بول دے سن۔ استاد محترم فرماندے نے اسی اپنی زندگی دے اندر ویکھے ہے کہ وہ 3 سال 4 سال لا کے قرات دا علم سکھ کے، حدیث دا علم سکھ کے، بعد دے اندر گڈیاں اور بساں دے اندر کنڈکٹری کر دے نظر آئے نے، اللہ نے انہاں دے کولو دین دا کام ہی نہیں لیا۔ ذہانتاں، فتانتاں، چلاکیاں کسے کم نہیں آندیاں، کم آندے استاد دا ادب کم آندے،
استاد دا احترام آمدا ہے، اپنے استاداں دیاں جتیاں سدھیاں کریا کرو، اپنے اساتذہ دے جوتے پالش کریا کرو۔ اللہ دی قسمیں جیڑیاں عزتاں استاد دی جتیاں دے اندر بیٹھ کے انسان نو حاصل ہوندیاں، دنیا دے کسے تخت اور سر دے اتے سجن والے کسے تاج دے نال بھی وہ عزتاں نہیں ملدیاں۔ اور استاد پھر قرآن دا ہوئے، فرمایا خیرکم من تعلم القرآن وعلم، بہترین شخص ہوئے جڑا قرآن پڑھ دے، قرآن پڑھان دے۔ اور ساڈا اللہ دی ذات تے یقین ہے کہ کل قیامت دا دن ہوئے گا، جس طرح اللہ نے دنیا دے اندر ساڈے استاد محترم نو پروٹوکول دیتا سی، کل قیامت والے دن جنت وچ بھی پروٹوکول ملے گا انشاءاللہ۔ کہو انشاءاللہ۔ اور اسی دیکھے اللہ منبر دے اتے چڑھ کے گواہی دے رہے ہیں، اسی اپنے استاد محترم نو با وقار دیکھے ہے، با حیا دیکھے ہے، اور مخلص دیکھے ہے، اور نیک دیکھے ہے۔ اپنے استاد محترم دیاں نظران دی اندر شفقت اور حیا دیکھیے۔ اور میں نو یاد ہے کہ جدوں بھی کدی کوئی پریشانی بن جانی تو میں فون کرنا، میں کہنا استاد جی دعا کرنا فلانا کام مڑ گیا ہے، دعا کرنا فلانا کام مڑ گیا ہے، فلانی پریشانی بن گئی ہے۔ تو استاد محترم نے کہنا پتر انشاءاللہ اللہ خیر کرے گا، جدو وقت ہونا جا کے مل کے دعا کروا لینی، نہیں تو فون تے کروانی۔ ایک دفعہ فون کر دینا، استاد جی نے دعا کر دینی، مینوں نہیں یاد کہ انہاں دعا کیتی ہوئے تے میرا کوئی کام رکیا ہوئے۔ اپنے استاداں کولو دعاواں لیا کرو، اپنے والدین دے کولو دعاواں لیا کرو۔ ساڈے ہاں کی اسی پڑھ لینے ہاں، سکول چو پڑھ لے فارغ ہو گئے، مدرسیوں فارغ ہو گئے، اسی اس تو بعد اپنے اساتذہ دے نال رابطہ ہی نہیں کردے، انہوں نے پوچھتے ہی نہیں کس حال نے کہ کیویں نے۔ تسی کدی آزما کے دیکھ لینا ہے، طالب علم بچے بیٹھے ہو نا، کدی آزما کے دیکھ لینا، سکول دے اندر جڑا استاد ملے نا، جڑا استاد ملے لنگ دے آیا کوئی استاد کولو لنگے تے روزانہ دی بنیاد تے اپنا معمول بنا لو کہ جڑا استاد لنگے انہوں سلام کر کے لنگنا، جڑا استاد لنگے انہوں کی کرنا ہے؟ سلام کر کے لنگنا ہے۔ اپنا معمول بنا کے ویکھو، ایک ہفتے دے اندر تو انہوں رزلٹ مل جائے گا کہ تہاڈا جڑا تسی علم سکھ دے ہو او دے اندر کتنا نکھار آندا ہے، تہاڈی ذہانت دے اندر کتنا اضافہ ہوندا ہے، اور استاد دیاں نظران دے اندر تہاڈی محبت کتنی زیادہ ہوندی ہے۔ ایک ہفتہ آزما کے دیکھ لو۔ استاد دا مقام بہت زیادہ ہے، استاد دا مقام بہت زیادہ ہے۔ پھر یاد آ گیا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا کو، فرماندے نے میرے استاد جنہ میں ایک لفظ پڑھایا ہے نا، اگر وہ چاند میں ویچنا چاند، ایک لفظ میں انہوں کو پڑھ لیا ہے، فرض کرو الف لام میم، لفظ ہے نا ایک الف لام میم، ایک لفظ اگر مینوں کسی نے پڑھا چھڑے ہے تو فرماندے نے او دا میرے اتے اتنا زیادہ حق ہے کہ اگر وہ مینوں ویچنا چاہے تو مینوں ویچ دے، میں وہ دے اگے اف بھی نہیں کرانگا۔ استاد دا مقام ہے وے، جنہ دے استاد انہاں دے نال ناراض نے، اپنے اساتذہ دے کولو ہاتھ جوڑ کے معافی، شرمایا نہ کرو، شرمایا نہ کرو۔ جڑا بندہ استاد دے اگے نیواں ہو جاندا ہے نا، اللہ انہوں پوری دنیا دی نظراں دے اندر اچیاں کر چھڑ دے۔ جنہ دے استاد ناراض نے، اپنے اساتذہ دے کولو معافی منگو۔ ساڑھے اساتذہ دے اندروں بھی میرے ایک استاد نے، انہاں خود منہ ذکر تے نہیں کیتا، لیکن میں نے محسوس ہوندا ہے کہ وہ میرے نال ناراض نے۔ میں اج منبر رسول تے کھڑا ہو کے ہاتھ جوڑ کے معافی منگنا کہ استاد جی زندگی دے اندر ہمیشہ ہی کوشش کیتی ہے
کہ کدی تہاڈا دل نہ دکھے، لیکن اس دے باوجود اگر کوئی غلطی کوئی کوتاہی ہو گئی ہے تو اللہ دی رضا واسطے معاف کر دیو۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، کائنات دے بہترین لوگ نے قرآن پڑھن والے اور پڑھان والے۔ اج بھی جدو استاد جی دی کوئی تصویر دیکھیے نا تو یقین ہی نہیں آتا، دل کردا ہنے اٹھ کے چلے جائیے، مل کے آئیے، دعاواں لے کے آئیے، لیکن وہ دستے شفقت جڑا کدی سر دے اتے آندا سی تے حوصلے ود جاندے سن، وہ ہاتھ جڑے دعا واسطے اٹھتے سن تے اللہ انہاں نوں شرف قبولیت دے نال نوازدا سی، وہ کتھوں ملنے نے؟ نہیں ملنے۔ استاد دی قدر کرو، استاد دی عزت کرو، استاد دا احترام کرو۔ اسلام نے استاد نو مقام دیتا ہے، اسلام نے استاد نو عظمت دیتی ہے، اسلام نے استاد نو رفعت اور بلندی دیتی ہے، اسلام نے استاد نو مرتبہ دیتا ہے۔ اگر اپنے آپ نو مسلمان من دیو، اگر اپنے آپ نو اسلام والا من دیو، مسلمان ہی بیٹھے ہیں نا انشاءاللہ اسیت مسلمان ہی ہیں نا، اگر اپنے آپ نو مسلمان من دیو، محبوب دا کلمہ پڑھن والے من دیو، تے اسلام نے اگر مقام دیتا ہے تو تسی بھی استاد نو مقام دیو، اگر اسلام نے عزت دیتی ہے تو تسی بھی عزت دیو، اسلام نے مرتبہ دیتا ہے تو تسی بھی مرتبہ دیو، اسلام نے رفعت اور بلندی دیتی ہے تو تسی بھی اپنے استاد نو بلند رکھو۔ کدی ازما کے ویکھنا، استاد کلاس ہی چو باہر نکلن لگے جتی استاد دی ایک ادھر پئیو ایک ادھر، پھڑ کے سدھی کر دیا کرو، کدی ازما کے ویکھو، دلی سکون ملے گا، دلی سکون ملے گا۔ والدین دیاں جتیاں سدھیاں کریا کرو۔ دنیا دے پیر فقیر مولویاں کو دعاواں کروانا چھڑ دیو، دعا کروانی ہے والدین دے کولو کرواؤ، دعا کروانی ہے ساتھیاں دے کولو کرواؤ۔ دنیا دے سب دے وڈو پیر تواڈے واسطے تواڈے والدین اور اساتذہ نے۔ استاداں دی قدر کرو، اللہ دے کولو دعا ہے کہ اللہ رب العزت دی ذات سانو صحیح معنی دے اندر اپنے اساتذہ دا ادب اور احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت دی ذات صحیح معنی دے اندر سانو اپنے اساتذہ دا خدمت گزار بنائے، اور جنہ دی اساتذہ کائنات دے اندر موجود نے اللہ انہاں نوں صحت و سلامتی والی ایمان والیاں زندگیاں عطا فرما، اللہ انہاں دین و دنیا دیاں عزتاں نصیب فرما۔ اللہ جنہ دے اساتذہ دنیا دے اندر موجود نے انہاں نوں اپنے اساتذہ دیاں خدمتاں کرن دی توفیق عطا فرما۔ اللہ جنہ دے اساتذہ دنیا تو جا چکے نے انہاں نوں جنت الفردوس عطا فرما۔ اللہ ساڈے استاد محترم امام القراء قاری محمد ادریس عاصم رحمہ اللہ رحمت واسعہ، اللہ زبان لڑکھڑاندی ہے رحمت اللہ کہن نال، جڑے چند دن پہلے حافظہ اللہ اخواندے سن اج رحمہ اللہ نے، اللہ اپنے اس بندے دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما۔ اللہ انہاں دیاں دینی قرآنی جتنی خدمات نے اللہ انہاں نوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ اللہ انسان ہون دے ناتے بشریت انسانی بشریت دے ہون دے ناتے انسان ہون دے ناتے اللہ جڑے گناہ غلطیاں کوتاہیاں کمیاں زندگی دے اندر انہاں دے کولوں ہوئیاں اللہ اپنی رحمت دے نال معاف فرما۔ اللہ تیرے محبوب دا فرمان ہے کل قیامت دا دن ہوئے گا، قرآن سفارشی بن کے آئے گا۔ اللہ تیرے اس بندے نے ساری زندگی بے لوس قرآن دی خدمت کی تھی، اللہ کل قیامت والے دن قرآن نو اپنے اس بندے دا سفارشی بنا، اللہ قرآن نو ساڈا سفارشی بنا۔ اللہ کل قیامت والے دن انبیاء صلحاء شہداء دا ساتھ نصیب فرما۔ اللہ ایک کوئی دعا ہے اور دلی دعا ہے، اللہ سونے ہاں سانو اپنے والدین اور اساتذہ واسطے صدقہ جاریہ بنا۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔